यार कूड़ा ले لا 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 Thank you.
جی کلے پال 1000 روپے جی پیش کرو جی راجہ جاوید صاحب اپ نصیرا وہاں جی مان جانا جناب محترم نبردار چوہدری زیگم صاحب جناب زرا پٹی صاحب مدثر مغر صاحب جناب دست مبارک جناب محترم پائک عمران صاحب بیٹ صاحب نے دست باہر نال ایک خوبصورت پال ناری 1000 روپے جی وصول کر سن راجہ جاوید صاحب اپ نصیرا جی جی شہید نے میلا جوگ تواڈے سامنے بگی اے جناب محترم راجہ شاہ نواز مرحوم نصیرا ضلع گجرات والیاں دی انہاں دی جوگ نے 6 منٹاں 100 تے 17 پھیرے مارے پجاری بن کے جناب محترم نبردار ساکر صاحب انہاں تو بعد جناب حسنین فیاض آل معروف فنانی صاحب آف کستیلا انہاں تو بعد جناب بابا جی چوہدری طارق حسین مٹیال انہاں تو بعد جناب چوہدری شام صاحب ردیل بابریاں حاجی ملک محمد اقبال صاحب ملبا انہاں تو بعد جناب راجہ فخر حسین نصیرا اج دے اکھاڑے دی مزید مالی معاملہ قابل عزت قابل احترام بانی اکھاڑا نورا مڑیالہ جناب